اے میرے اللہ عرشاں دے شاہ جو ساڈے بیمار نے بیماراں نو شفا عطا فرما یا اللہ بیمار بندے نے جڑے گھراں اندر ہسپتالاں دے اندر تمام بیماراں نو کلی شفا عطا فرما عرشاں دے ربا مقروض بندیاں دے قرضے دور فرما پریشان بندیاں دی پریشانی دور فرما عرشاں والے یا ربا اے خالقہ تے مالکہ اے جتنے بندے آئے نے ہر بندہ اچھے ارادے نیک تمنا خواہشات اچھیاں دعاواں التجاواں فریاداں لے کے بیٹھے ہر بندے دی ہر اچھی دعا قبول فرما آمین کہو اے میرے اللہ گنہگار خطا کر پاپی ساڈے گناہاں دی طرف نہ ویکھی اپنی رحمت دی طرف ویکھ کے سانو معاف کر دے ساڈے بزرگاں نو معاف کر دے بہناں نو معاف کر دے یا اللہ ماواں نو معاف کر دے اے میرے اللہ جنہاں دی امی فوت ہو گئی امی دی قبر نو جنت دا باغ تے باغیچہ بنا آمین کہو یا اللہ جندہ ابو فوت ہو گئے ہیں ابو دی قبر نو جنت دا باغ بنا جنہاں دے ماپے فوت ہوئے بہن بھائی فوت ہوئے بچے فوت ہوئے بیٹیاں فوت ہوئیاں یا اللہ قبر نو جنت دے باغ تے باغیچے بنا دے اے میرے اللہ